माशाल्लाह हर कारी का सहर उम्दा करीम श्री मियां जनाब मलक नईद मार चल साहब करोड़ लाली सन आजादा इमाम हुसैन फवाली हैदर करार बैर मसैद शेख शेख मसैद सरमाया मिलत मुल्की अजीम शुक्रिया जनाब की उला अली हुसैन को मिले श्री जिक्र आले मोहम्मद बयान फरमेसन मौला कनाद मादी मैले जनाब भाई मुकर्रम खान मदर खान सदका इमाम हुसैन ने शहादत जनाब भाई सादिक खान मौला सी आजादी अता फरमाए सरमाया मिलत पाकिस्तान की आखिरी शख्सियत कदीब अलबैत जनाब आगा अली हुसैन को मिले श्री बखर जिक्र आले मोहम्मद बयान फरमेसन بسم الله الرحمن الرحيم يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد ولعن أعداءهم من الجن والإنس من الأولين والآخرين يا مدبر الأمور ويا باعث من في القبور ويا مجري البحور ويا ملين الحديد لداود عليه الصلاة والسلام ربنا افعل بنا ما انت احلو ولا تفعل بنا ما نحن احلو بحق محمد وآله الطيبين الطاهرين المعصومين يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما احمني يا الله نزیلو کا ہے سو مدد حضر قابی و زیفو کا ہے سو خنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تخلکنی بحق امک و جدتک صدر الحسین بالظهور القائم الہی عظیم عمل و عبادت نو قبول فرما الہی بانیان مجلس دی سعی و محنت فرش عذاب چھایا منظور و مقبول فرما رزق المال اولاد چ برکت عطا فرما تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما خصوصاً حکیم ساجد صاحب نو صحت کاملہ شفا عاجلہ عطا فرما علی ولی اللہ پڑھن والوں دی حفاظت فرما سادات و مومنین دی عزت و ناموس دی حفاظت فرما امام حق دا جلدی ظہور فرما الہی ساری سیرت صورت عمل کردار بھی ایسا بنا کہ مولا دی زیارت تو مشرف ہو سکے ربنا تقبل دعا انک انت السمیع العلیم رب صلی علی محمد و آل محمد صلوات اگر ایک ایک قدم اگا آ جاؤ
خوشی کا دن ہے. بعض مولویاں نے بعض انہاں دے منن والیاں نے اس عید نوروز دی مخالفت کی تھی. مگر سنائے عید نوروز دی مخالفت کی تھی ہے مگر عید نوروز دی وہ مخالفت نہ کرے رہا اگر نوروز والے دن علی ولی اللہ دا اعلان نہ ہو. یعنی معلوم ہویا بے انہاں دی مخالفت عید نوروز نال نہیں. میری گل سمجھ آ رہی پئی؟ انہاں دی مخالفت عید نوروز نال نہیں, انہاں دی مخالفت سرکار دی ولایت دے اعلان نال. چلو ایک جملہ ہور, اللہ زندگی کرے. چلو جنہاں کو چار رات نہیں میری گل پہنچ رہی سی وہ انہاں دے شکنجے تو بچ رہے سی. مولوی دے شکنجے بڑا سخت ہوں نا, اللہ معافی دے دیا. غور کرائے آج تو بہت غور, آج تو 1000 سال پہلے نوجوان افراد پڑھے لکھے افراد غور کریں, آج تو قبلہ 1000 سال پہلے آقائے شیخ توسی علیہ رحمان جڑے حوضہ علمیہ نجف اشرف دی بنیاد رکھن والے, شیخ توسی وہ عالم دین ہے جس نے حوضہ علمیہ دی بنیاد رکھی. چلو تھوڑی محبت بڑھ گئی, چہرے چنگے ہو گئے. ایک جملہ ہور بیان دا, اے او مقتدر عالم دین ہے کہ مولا علی علیہ السلام دی ذریعے تے بن کے آتے ہیں السلام علیکم یا امیر المومنین, مومنہ دا امیر مولا میں توسی دا سلام ہوئی مزار چو آواز آدھے شیخ توسی میں علی دا سلام. بولو
کوفہ دی طرف ہے، ایک وادی السلام دی طرف، مختلف دروازے، باب القبلہ ہے، باب توسی، باب کوفہ دی طرفوں مولا علی دی ذریعے وچ آمد ہو نا، تو سجے ہاتھ دے اُتے پہلے اسے عالم دین دی قبر مزاراں دی وی ود اگو مولا دی ذریعے دا دروازہ شروع ہوندا ہے، اس دروازے دا نام بھی باب توسی رکھا ہوا ہے۔ تو انہاں دی کتاب اج تو ہزار سال پہلے مصباح المتحجر، مصباح المتحجر انہاں دی کتاب، اس وچ معلا بن خنیس راوی ہے، اس نے تواڈے اور میرے ستویں امام کو امام موسیٰ کاظم علیہ السلام
اسے نوروز والے دن ہی سادات و مومنین اللہ نے حجابات سرادقات نوری قدوسی لاہوتی ناسوتیاں نو خلق کیتا. اسے نوروز والے دن ہی رسل انبیاء اولیاء اوصیاء خلق تھے. اسے سونا جملہ, اسے نوروز والے دن ہی اللہ نے قیامت تک آمن والے تمام لوگاں دے روحاں نو خلق لور ہے. انہاں بندے یار ہی نہیں پیا دے کو رولا تے نہیں الحمدللہ ہو گیا آ گئے ہیں. جملہ ایک اور آخر چاہ اللہ دن ہمارا ہوں بارشا کی معافی دے. خیر تو سب بندے میں سارا پتہ تو نہیں لگتا وی کے دیگا پکائی کھڑے ہیں بارش آئے ہوں دیگا پکائی کھڑے سارا روکے اللہ اپنی مخلوق نو امان دے. آمین آخو جا. کتاب پڑھے کھڑا چالی علی ولی اللہ پڑھن والا دعا چمنگے تو کوئی بعید نہیں میت اٹھی والا. ماشاء اللہ تو سن 100-200 مومن ہو گئے ہو. اور ہے یہ نوروز والے دن 18,000 نوروز والے دن ہر عالم وچ جو کچھ ہے وہ بنیا ہے. سونا جملہ, نوروز والے دن ہی اللہ نے باپ آدم تے اما حوا دی توبہ جبل نور کولو علی دا صدقہ قبول فرمائی. کشتی جو ہے کوہ جودی دے نال جا کے ٹکرائی ہے. نوروز والے دن اللہ نے جناب حضرت ابراہیم دے اوتے علی دا صدقہ نمرود دی اگ نو گلزار بنا چھوڑا. بڑی فضیلت ہے, بڑی عظمت ہے. دیانت مولوی دے شکنجے چ آ جاؤ تہن وڈیاں کتاباں نہ لبھن نا. مصباح المتحجد وچ ہے, بلد الامین آقا قفامی دی کتاب تمام کتب وچ ہے تے وڈی کتاب بھائی نہ لبھے تو مفاتیح الجنان ہوتے ہے. مفاتیح الجنان محدث قمی دی دعائیں والی کتاب, اس وچ بھی عید نوروز دی فضیلت بھی ہے, عید نوروز دے اعمال بھی ہیں. عید نوروز مولا فرمائیں ساڈے منن والے ایویں مناویں جیویں بئیاں عید منے. سب تو پہلی ولایت دی شہیدہ محمد دی تھی. اللہ کو زندگی کرے. کون ہے محمد دی پہلی شہیدہ؟ میں شہادت نہیں پڑھنی, ایک جملہ پڑھنا ہے بس. سب تو پہلی شہیدہ ولایت, میرے جملے کے غور کرو, کون ہے؟ آپ ہو محمد دی تھی علی کی زوجہ
حسن حسین اور زینب و کلثوم کی بات جن متعلق نبی فرماتے ہیں فاطمہ تو ام ابیہا. دنیا والوں فاطمہ میری ماں ہے. مگر میں ایدا احترام اتنا کریں گا جیویں ماں آمنہ کا احترام جیویں میں اپنی ماں ہے. کر چھوڑا ہے سارے خالی نہ جوے آئے ساتا تو مومنین پانچ پانچ واری نماز پڑھ دے نا ہر نماز تو بعد دے دروازے تے آ کے سلام کرتا ہے آیت تطہیر پڑھ کے اونچی آواز نال آندے السلام علیکم یا اہل بیت النبوہ. او نبوت دے گھر والے میں محمد دا سلام پھر آندے السلام علیکم یا معدن الرسالہ. رسالت دی کان والے میرا سلام. بیبیاں دوں آویں گی بیبیاں دی من انت علی الباب کون دروازے تے یہ تو مانا ہی نہیں کہ جانتی نہیں جانتی مگر عزت احترام شان دساونا دکھاونا رہوز آئی کون پلے ہونے آواز آدھی آنا ابو کے میں تیرا بابا محمد بسم اللہ میں تیرا بابا تے بابا جان آؤ نا. اگلا جملہ سنا جوانوں بزرگوں نبی آدن آتازن لی مجھے اجازت ہے میں اندر آ جاؤں. بی بی میں دروازے تے اپنی پاک پیشانی رکھ کے آ رہی ہے بابا جان جھکیاں گلا نہ کرو کدائی دھیاں تے پیواں تے پردہ نہ کر کیڑا شیا جن دے منہ جو ہے نہ نکل سی آواز دے زہرا تیری قسم میں نہ رکدا جن میں تیرے دروازے تے آندا جبرائیل میرا مونڈا ہلا کے دے اللہ پیا آ جائی اجازت منگ کے اندر جاویں مدینے دے لوگاں نو زہرا دے دروازے دی شان دا پتا لگ. پتہ لگ جاوے بطول دے دروازے دی عظمت کیا ہے بطول دے دروازے دا شان کیا ہے. لکھا ہے میرے بھائی دروازہ کھلا نبی اندر آئے تھی جہان لایا منہ چومیا پیو بھی کھڑے تھی بھی کھڑی بابا جان چلو نا نہیں بطول پہلے تو اٹھو اگو تو ٹور امو ابیہا اگو دھین ٹوریا پیچھے آپ ٹورے. اگلا جملہ بڑا دکھ ہے مسند آ گئی مسند بی بی بھی کھڑی ہے بابا بھی کھڑے بابا جان بیٹھو نا بطول پہلے تو بیٹھ شاباش وقت میں بس مینو ممبر حسین دی قسم ذمہ داری نال پڑھ رہے ہیں جناب زہرا جو بابے دی پابندی پاون لگی ہے نا آخا زا بے یدائہا جی دے دوویں ہاتھ دھی دے دوویں ہاتھ نبی نپ لے تے ہتھاں جو پکڑ کے اپنی سراں دی بٹھایا سن سو ہاتھ چھوڑ دیتے نہیں نہیں قبلا بے یدائہا کیمرے تھی دا سجا ہاتھ چم لے کہڑا شیا جن منہ جو ہے نہ نکل سی کیمرے تھی دا کھبا ہاتھ چم دے کیمرے تھی دے ہتھاں نو سینے نال لیندا ہے کیمرے تھی دے نفیس ہتھاں نو اکھاں تے لیندا ہے کیمرے ہتھاں نو پیشانی نال لیندا ہے اور دور دور تو آئے ہوئے ہزار دار میں
کوئی ایمان نال دسو جنہاں نفیس ہتھاں نوں محمد بوسے دیندا ہے وہ ہتھ تازیانہ دے قابل ہے؟ میرا ہاتھ پکڑ کے علی دے ہاتھ دے رکھا
تے میرے باپ نے فرمایا یا علی یہ بطول میری امانت ہے. سمجھا یہ گل سمجھا. ہاں آج تو 8 دن پہلے فضا بھی جدا میرا بابا ٹرے اس دنیا تو میرے بابے دا سر ہے میری جھولی وچ, میرے بابے دے پیر ہن تیری جھولی وچ, تے سجے بیٹھا ہے علی روندا, تے کھبو بیٹھے ہیں میری تھیاں تے پوتر روندے. ہاس ہیں آواز دے یاد ہی میرے بابے نے عمل کیڑا کیتا ہے. نہیں سین آواز دے میرے بابے نے, میرے بابے نے علی دا ہاتھ پکڑا تے میں زہرا دے ہاتھ تے رکھیا تے رو کے فرمایا زہرا علی دا خیال کری. یہ کوئی شرم آوے ہے نہ کرے بھائی. میرے بعد علی غریب ہو بجنے, میرے بعد علی مظلوم ہو بجنے, علی دا خیال کری. وقت بی بی آدھیے نالے علی نو آخا اس جنگ نہ کری, تلوار نہ چلوی, میں صدقے ہو جاواں. بی بی آدھیے میں آپ پوچھتی ہوں کیوں آئے, اکو لکڑی دا مضبوط دروازہ ہے, پیچھے اداکارا ہو پتھر دی سخت دیوار ہے, درمیان اچ پاک محمد دی شریف تے نفیس تھی. بی بی آدھیے کیوں آئے ہو؟ ادن علی نو مسجد اچ بلا رہے. بی بی آدھیے علی فارغ نہیں, قرآن جمع کر رہے, جاؤ اپنا کام کرو, تو آڈا ساڈا رشتہ مک گیا. تسی میرے محمد گیا ہے بابے دے غسل کفن جنازے دفن چ نہیں ویا, مینو ستواں دینے پرچاون نہیں ویا. جاؤ تواڈیاں ساڈیاں گلاں قیامت دے دن بخش. اے آدن بطول دروازہ کھول, دیر ہو رہی ہے, سارے مسلمان مسجد جمن. بی بی آدھیے دروازہ نہیں کھلتا. باب محمد نے مینو وصیت کیتی آئی کہ علی دا خیال کریں. وہ حالات آ گئے, میں زہرا دیکھ رہی ہوں, نالے علی نو روکا ہنے جو تلوار نہ چاہے, مگر نہ تھوڑی جرت آئی میرے دروازے تے آ کے ان اونچا بولو. ہاں آخا جملہ جوانوں بزرگو, ظالمان دروازہ کھول, وگرنا بی بی آدھیے وگرنا اساں تیرے دروازے نو آگ لا دے. کربلا دیا مصیبت دی ابتدا ہو رہی ہے. بسم اللہ دروازہ, یہ دروازہ جلنے دیو جتے محمد رکھتا ہے, یہ دروازہ جلنے دیو جتے جبرائیل تے اسرائیل رکھتے ہیں. آواز اندر کے ہو یا رکھتے ہیں, دروازہ کھول. بی بی آدھیے دروازہ نہ کھل سی, سارا دی اجازت پڑھا چلی میں ہے میں گناہگار اکھاں نال خود پڑے آئے. ممبر دی قسم ادھے دروازے تک لکڑیاں جمع ہن, اتنے تیل چھڑکیا نے آگ لائی نے محمد دے گھر دے دروازے دے جلن دے شولے نکل دے مدینے دے ہر زنو مرد تھے. نوجوانوں او بزرگو او سائد و امتیو, 8-10 بندے نے سنو, 8-10 بندے نے 500 کو لے کے 2000 تک مسلمان جمع ہیں, انہاں علی دے گھر دے چلے ہوئے دروازے نو ٹھکا دیتا ہے. چھڑا دروازہ نہیں گرا, علی دے گھر دی دیوار بھی گری ہے. کئی مہینے علی کپڑے دی کناٹ لا کے اپنی دھیاں دا پردہ بچائے رہی ہے. جلا ہویا دروازہ زہرا تے آیا ہے, زہرا پتھر دی دیوار نہ لگ کے زمین تے جھڑیے اردو مسلمان گزرتے رہے. بطول دی حق لیے یا علی میرا محسن شہید. جملے انہیں پڑھن چاہتے ہو اجازت یار,
بی بی بطول کا مصائب لکاونا حرام ہے. بی بی بطول کے دشمن کی حمایت ہے اگر ان کا مصائب لکایا بنے. امام زمانہ دے فرمان دا ترجمہ مولا امام زمانہ رو کے فرمینے میرا اس مظلومہ محرومہ دادی دے اوتے سلام ہوئے المقصورت عزلاہا جہدے پاسے دیا پسنیاں دروازے دیا لوہے دیا میخاں دروڑ چھوڑیا گل رکھنی ہے کہ نبی رو کا آئی میرے بعد جنگ رکھنی کسی ضرورت نہیں. علی دے گھر کو کوئی دیکھ سکتا ہے؟ یہ لوگ علی دے ازمائے ہوئے نن بولو ازمائے ہوئے ہیں نا ممبر دے قسم کیونکہ نبی رو کا آئی. علی ہتھیار تلوار سٹ چھوڑی آئی ہوں اجازت ہے پڑھانی میں ہے ممبر دے قسم میں لکھا ہے یہ نقشہ پورا تاریخ دا این مولا علی دی گردن وچ رسی کم از کم وی بندے ہانی رسی نو چھکن والے نقشہ جماؤ علی والے ہے کرائے علی ولی اللہ تو آپ سارے ہائے علی مظلوم بھی علی سن سو جناب فضا تے جناب ام ایمن نے آ کے دروازہ جلا ہویا ہٹایا محمد دی زخمی بھی نو دروازے تلو اٹھایا. سن سو بی بی سہارا ان کے مٹی تو اٹھی بی بی دروازے دا نہیں پوچھیا بی بی پاسے دا درد بھول گئی ہے. میں ہی آنکھا بی بی محسن دی شہادت بھول گئی ہے. شریف بیویاں ایویں ہوندیاں بی بی حقل مار گئے دے فضا بہن میرا وارث کن گیا
Yeah.